بسم اللہ الرحمن الرحیم۔ خطاب کے لیے آدھے گھنٹے کا خطاب ماشاءاللہ ہوگا ملک پاکستان کے نام پر خطیب حضرت مولانا قاری قرآن قاری محمد احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا بادشاہ انہوں سلام کر دے میرے آقا دے جڑے مرید بن گئے او دے نال محبتاں پان والے کوئی عمر تے کوئی صدیق بن گئے تے جنہ حسین دے نانے نالے ویر کیتا کوئی جہنمی تے کوئی لعین بن گئے تے جنہ
حسین دے نانے نال پیار پایا کوئی یزدانی تے کوئی ظہیر بن گئے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے اندہ اجدہ اس مقام تے جمع ہونا احباب دا اج دی اس عظیم شان آل پنجاب سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے برادر محترم بھائی محمد اسحاق بھٹی صاحب حاجی محمد یعقوب بھٹی صاحب اور دیگر انہ دے احباب معاونین بھٹی برادران اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بلا تمہید میں اپنی بات دا آغاز کرا نبی پاک علیہ السلام نے صحیح مسلم دی حدیث ہے آپ علیہ السلام نے خوشبو والے اور پٹھی والے دی مثال دیتی نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ خوشبو والے کولے بیندے او دے کولو خوشبو خریدے نہ خریدے او دے قریب بیٹھن دا فائدہ ہے ہوندے بندہ جتنی دیر تک او دے قریب بیٹھا رہندے بندے نو خوشبو ملدی رہندی ہے بندے نو خوشبو محسوس ہوندی رہندی ہے ایویں پٹی والا او دے بندہ قریب بندے او دے کول بندہ کچھ خریدے نہ خریدے او دے کول بیٹھن دا نقصان ضرور ہوندے جنی دیر تک بندہ بیٹھا رہندے بندے نو بدبو آندی رہندی ہے جنی دیر تک بندہ قریب بیٹھا رہندے کپڑیاں تے جسم تے تنکے پیندے رہندے نے ایویں نیک اور برے بندے دی مثال ہے نیک لوگاں دی رفاقت دے اندر بندہ بیٹھے نیک لوگاں دی صحبت دے اندر بندہ بیٹھے اللہ بندہ چنگے لوگاں کول بیٹھے نمازیاں کول بیٹھے نمازیاں دی خوشبو آئے گی ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا للکار شہید خطیب پاکستان مبلغ اسلام ترجمان مسل کے اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس پاکستان ماشاءاللہ تشریف لائے میرے متصل بعد انشاءاللہ انہا دا جاندار شاندار خطاب ہوئے گا آئیے غار کرنا بندہ نمازی کل بندے نماز دی خوشبو آمدی ہے بندہ قرآن پاک دی تلاوت کروانے کل بندے قرآن پاک دی تلاوت دی خوشبو آمدی ہے بندہ خیات دار کل بندے حیات دی خوشبو آمدی ہے بندہ نیکی والے کل بندے نیکی دا سر ہوندے شراب دی کل بندہ بندے شراب دی بدبو آمدی ہے بندہ زانی کل بندے زانی دی بدبو آمدی ہے میرے پیغمبر السلام نے دو میں مثالہ پیش کر دیتیاں نے بندہ نیک لوگاں دی رفاقت دے اندر بیٹھے بندہ نیک ہو جاندہ ہے صحبت دا سر ہو جاندے بندہ بریاں کل بندے بریاں دی صحبت دا سر ہو جاندے امام دنر دسو بندہ نمازی کل بیٹھے نمازی بن جاندے بندہ نیک کل بیٹھے نیک بن جاندے وہ کتنا نصیبہ والا وہ کتنے مقدرہ والا وہ کتنے پاگا والا اور جڑا میرے پیغمبر دے قریب بیٹھیا میرے پیغمبر دی رفاقت ملی نبی پاک دا قرب ملیا آپ دی صحبت ملی آپ دی معیت دے اندر آگئے وہ بڑیاں نصیبہ والے بڑیاں مقدرہ والے اتنے نصیبہ والے کہ اللہ تعالیٰ نے جتنے اپنے محمد پاک دا ذکر کیتے صلی اللہ علیہ وسلم نال نبی پاک دے رفیقہ دا ذکر کر دیتے نبی پاک دی رفاقت دا ذکر کر دیتے آئیے سننا اللہ دا قرآن حبیب کبریاء جناب محمد سارے محبت بیان درود پاک پڑھو ماشاءاللہ کانفرنس دا آغاز ہے ذرا ٹھنڈ پیٹ ہے پورے مجمع دے اندر بہار آئے درود پاک دی حبیب کبریاء جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک پہ قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینکم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معه جڑے میرے پیغمبر دے نال مل گئے نبی پاک دی رفاقت دے اندر آ گئے آپ دی صحبت دے اندر آ گئے آپ دی معیت دے اندر آ گئے میرے پیغمبر دے ہم سفر تے نبی پاک دے ہم راہی بن گئے اللہ فرماندے نے میرے پیغمبر دی رفاقت دا اثر ہویا ہے میرے پیغمبر دی صحبت دا اثر ہویا ہے فرمایا اشداء علی الکفار رحماء بینکم ایک کافراں تو نفرت کر دینے تے آپس دے اندر پیار کر دینے تراکم رکعا سجدا یبتغون انہاں نو ویکھو کہ رکوع کر دیا سجدے کر دیا کدے واسطے یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا کائنات دے لوگو انہاں دا آپس دے اندر پیار کرنا اللہ دی رضا واسطے انہاں دا کافراں تو نفرت کرنا اللہ دی رضا واسطے انہاں دے سجدے کرنا اللہ دی رضا واسطے انہاں دے رکوع کرنا اللہ دی رضا واسطے پھر میں کہہ سکنا وا صحابہ نے کلمہ پڑھیا اللہ دی رضا واسطے صحابہ نے نمازاں پڑھیا اللہ دی رضا واسطے صحابہ نے جہاد کیتا اللہ دی رضا واسطے صحابہ نے روزے رکھے اللہ دی رضا واسطے صحابہ نے تلاوتاں کیتی اللہ دی رضا واسطے صحابہ نے سخاوتاں کیتی اللہ دی رضا واسطے ایک ایک عمل صحابہ نے اللہ نو راضی کرن واسطے کیتا ہے تے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوان تسی صحابہ دے بارے اللہ فرماندے نے اے نبی دیو یارو تسی مینوں راضی کرن واسطے ہر عمل کردے رہ دے تے میں رب آسماناں تے بیٹھ کر کے کہنا میں تواڈے تے راضی ہو گیا وا اللہ اکبر اللہ کون پھر شروع دے اندر محبت اظہار کر جاواں ترجمہ کر جاواں نباتاں دا انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے گج کے کہہ دو سبحان اللہ انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی کمال دتے نے اے نبی دے اشاریاں تے قربان ہو گئے نبی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے بڑا محبت بھریا جملہ سن کے تڑپ جانا تکبیر شاد مصطفیٰ رہبر رہنما حبشی انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تڑپ جانا جملہ سماعت کر کے بڑی محبت بھریا جملہ حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا والدے انگاریاں تے گولی نہیں سی بولیا
حضرت بلال بلدے انگاریاں تے ہوڑی نہیں سی بولے تسی ماشاءاللہ کلین تے بیٹھے ہوڑی ہوڑی بول دے پیڈے گڈ کے کو سبحان اللہ حبشی نو ویکھ لو زارا نہیں سی ڈولیا بلدے انگاریاں تے گوڑی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اللہ دا قرآن کی اعلان کر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ و قربان جاواں میرے پیغمبر دا ساتھ نبی پاک دی رفاقت آپ دی صحبت آج کراتے رفاقت دی گل کراتے بات بڑی لمبی ہے لیکن ایک ایسی رفاقت دا تذکرہ کرنا چاہ رہے ہاں جڑی رفاقت بچپن دی رفاقت ہے جڑی رفاقت لڑکپن دی رفاقت ہے جڑی رفاقت جوانی دی رفاقت ہے جڑی رفاقت نبوت تو پہلے دی رفاقت ہے جڑی رفاقت نبوت تو بعد دی رفاقت ہے جڑی رفاقت مکے دی رفاقت ہے جڑی رفاقت مدینے دی رفاقت ہے جڑی رفاقت سفر دی رفاقت ہے جڑی رفاقت خضر دی رفاقت ہے جڑی رفاقت غار دی رفاقت ہے جڑی رفاقت مزار دی رفاقت ہے جڑی رفاقت ہے حوض کوثر دی رفاقت ہے جڑی رفاقت رب دے جنت دی رفاقت ہے اس رفاقت دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر فرمایا اللہ فرماتے نے تنصروه فقد نصره الله إذا أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا اللہ اللہ میں قربان جاواں ایک اس رفاقت دا تذکرہ ہو رہی ہے میرے پیغمبر ذات قدر تے ابو بکر دی رفاقت دا تذکرہ ہو رہی ہے ہجرت دی رات ہے میرے پیغمبر صلوات و سلام اینے کر کے اپنے گھروں نکلے نے لوگوں توجہ کرنا خار کرنا میرے پیغمبر نے قدر تے ابو بکر دے کارداروں کیتا کسے دسن والے دسیا ابو بکر تیرا نبی تیرے گھر والا آندا پہ آئے حضرت ابو بکر اپنے دروازے تے آ کے کھڑے ہو گئے میرے پیغمبر بھی دروازے تے پہنچے نہ لوگوں توجہ کرنا نبی پاک علیہ السلام دے صحابی کہندے نے سونیا مینوں آرڈر کر دے میں تواڈے کول چل کے آ جاندا مینوں انج لگ دے نبی پاک کہندے ہون گے ابو بکر میں آپ نہیں چل کے آیا اللہ دے کہن تے چل کے آیا وا پھر میں کہہ سکنا نا کائنات دے لوگوں عمر آوے تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آوے عثمان آوے تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آئے علی آون تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آن صحابہ آون تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آمن پر عظمت نو سلام کرا صدیق نو میرے پیغمبر خود ابو بکر دے دروازے تے چل کے گئے ابو بکر تیاریاں کر لے اللہ کی طرف آرڈر آ گئے ہجرت دا میں قربان جاواں لوگوں بڑے بڑے وفادار ویکھے ہون گے بڑے بڑے غمخوار ویکھے ہون گے بڑے بڑے جانسار ویکھے ہون گے پر جنہیں دیاں وفاداریاں ابو بکر نے کی دیاں نے کائنات کے اندر جدیاں مثالاں کوئی نہیں مل دیاں حضرت ابو بکر نے اے نہیں کیا سونیاں مکے کے اندر میریاں رشتہ داریاں بڑیاں نے مکے کے اندر میرا کاروبار بڑا نانا حضرت ابو بکر نے فوراً تیاریاں پکڑ لیاں نے اللہ کو اکبر رات دے وقت میرے پیغمبر مکے تو نکل لگے اگر میرے وقت توجہ کرنا خدا را توجہ کرنا قسمت دی گل ہے مقدر دی گل ہے اپنے اپنے نصیب اپنے اپنے مقدر
مقدر میرے پیغمبر نے حضرت علی نو بلایا آپ فرماتے نے علی آپ میرا بستر رات دا قیام بھی ایتھے کرنا ہے رات دا آرام بھی ایتھے کرنا ہے ہائے اپنا مقدر اپنا نصیب حضرت علی دے نصیباں دے اندر میرے پیغمبر دا بستر آئے حضرت ابو بکر دے نصیباں دے اندر میرے محمد دی رفاقت آئی ہے اللہ اکبر حضرت ابو بکر دے نصیباں دے اندر میرے پیغمبر نو کندیاں تے اٹھانا آئے اللہ مت سمجھنا کہ اہل حدیث حضرت علی نال پیار نہیں کردا جتوں تک حضرت علی دے پیار دی گل ہے حضرت علی نو میں اپنے امام دا کیسا سمجھنا حضرت علی نو میں اپنی نماز دا کیسا سمجھنا حضرت علی نو میں اپنے درود پاک دا کیسا سمجھنا حضرت علی نو میں جنتی نواب مننا وا حضرت علی نو میں حسنین دے بابا مننا وا حضرت علی نو میں فاطمہ دے شاگرد مننا وا کون علی نے جنہاں نو میرے پیغمبر دی پاگ ملی جنہاں نو میرے پیغمبر دی تلوار ملی کون علی جنہاں نو میرے پیغمبر دا بستر ملیا جنہاں نو میرے پیغمبر دی بیٹی فاطمہ ملی گل آئیے تے کر دینا چاہنا وا اوے کڈا سونا لگدا جے نام علی دا اور جڈا سونا لگدا ہے اوڈا اچھی کو سبحان اللہ جنہ جنہ نو حضرت علی دا نام سونا لگدا ہے ماشاءاللہ دوویں ہاتھ چوک کے کو سبحان اللہ کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا کڈا چنگا لگدا جے نام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظری سب وچ کھڑا گئے کیویں ہے در او صدیق دسدا امام علی دا فاروق شان مصطفیٰ مقام حضرت علی رضی اللہ تعالیٰ کو حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب صدیق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا عثمان دسدا امام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا میں جڑا جملہ کہنے والا انشاءاللہ میرا پورا یقین تڑپ کے کہیں گا سبحان اللہ خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا مشرک کی جانے مقام علی دا بدتی کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا اور میرے جذبات دا اظہار ہے ابو بکر و عمر دا جن دل تو کھائے ہو دیکھو سرتے کس منہ نالے آئے منکر نو ملنا نہیں جام نبی دا منکر نو ملنا نہیں جام نبی دا کڈا سونا لگدا امام علی دا میرے پیغمبر نے اپنا بستر حضرت علی دے حوالے کیتا امان تا حضرت علی نو دتیاں میرے پیغمبر ابو بکر نو لے کر کے مدینہ منورہ ور روانہ ہوئے توجہ کرنا نبی پاک چل دیاں غار ثور کے اندر پہنچے میں ہجرت دا واقعہ بیان کراؤں 1.5-2 گھنٹے درکار نے لیکن میں اپنے موضوع کی متعلق بات بیان کرنا چاہنا حضرت ابو بکر غار ثور سے میرے پیغمبر کو لے کر کے پہنچے عرضاں کر دینے سونیا ذرا باہر رک جاؤ میں غار دیاں صفائیاں کر لواں میرے 10 منٹ باقی رہ گئے میں 10 منٹاں دے اندر بات سمیٹنا چاہنا وا میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو بکر غار دے اندر داخل ہوئے نے غار دیاں صفائیاں کیتیاں نے اپنی چادر پھاڑ کر کے حضرت ابو بکر رضی اللہ تعالی
کو نے کو سوراخ بند کیتے نے سیرت نگاہ دیکھتے نے ایک یا دو سوراخ بچ جاندے نے حضرت ابو بکر نے تھے اپنیاں ایڑیاں رکھ دیتیاں نے میرے پیغمبر نو اندر بلا لے عرض کردے نے سونیا تشریف لے آؤ بستر تیار ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام غار دے اندر داخل ہوئے حضرت ابو بکر دی گودی دے اندر سر رکھیا اللہ اکبر اللہ اوے رائے وین دے عباسیہ اللہ دی قسم کتنے مقدر دی گل ہے میرے پیغمبر نو اسی ویکھیا کوئی نہیں دل کر دے اللہ خواب دے اندر ہی زیارتاں کروا دے اسی نبی پاک نو ویکھیا کوئی نہیں دل کر دے سنتیاں ہی نبی پاک دیاں زیارتاں کو جان اسی ویکھیا نہیں تے انہیں تڑپ دے پیا ابو بکر نے میرے پیغمبر نو اپنی چوڑی دے اندر سر رکھ کے ویکھیا ہے اللہ کو اکبر اللہ اے قدر تے ابو بکر دیاں کھاں میرے پیغمبر دا چہرہ میں قربان جاواں ادھر جناب نبی پاک میرے پیغمبر دے میرے پیغمبر حضرت ابو بکر دی گودی دے اندر سر رکھ کے آرام کر دے پہلے ادھر کاڑا آئے انہیں ڈنگ لگائے یہ کاڑیاں دی عادت اج دی نہیں پرانی عادت ڈنگ لگان دی حضرت ابو بکر نو ڈنگ لگاندا پیا ہے میں کہنا حضرت ابو بکر کہندے ہونگے اوے سپا تو اج جفاواں دی انتقا کر دے محمد دا پروانہ اج وفاواں دی انتقا کر دے گا سپ دے ڈنگ کھاندے جا رہے نے تکلیف برداشت کر دے جا رہے نے اج ڈنگ کھاندیاں اکھاں دے اندروں آنسو نکلے لوگو اللہ دی قسم اگر پوری تقریر دے اندر اے گل سمجھ دے اندر آ جائے تے شان صدیق اکبر سمجھ دے اندر آ جائے گی اللہ اج کو بندہ نماز پڑھے سجدے دی حالت دے اندر بندے دا سر ہوئے مسجد جناب رائے ویڑ دی گئے بندے دیا آنکھ تو آنسو گرے تے مسجد دیا صفاں تے گر دائے آنسوے بھی بڑا قیمتی ہے بندہ اللہ دے سامنے روے آنکھ تو آنسو گرے آنسوے بھی بڑا قیمتی ہے بندہ قرآن پڑھ دا آنسو گرے قرآن دے تاتے قرآن دے لفظاں تے آنسو اے بھی بڑا قیمتی ہے پر اس آنسو میں کی نام دے ماں جڑا آنسو گریا تے میرے محمد پاک دے چہرے تے گریا اللہ کو اکبر اللہ میرے پیغمبر بیدار ہوئے نا آپ فرماتے ہیں ابو بکر کی گویا میں نے انج لگ دے غدر تے ابو بکر کر دے بول گے کہ دید تیری جے آقا منگے پانی تے میں کھو نینا دے گیڑا دل کر دے تینوں کول بٹھا کے اے اج درد پرانے چھیڑا انجنی تینج کہہ لیے غدر تے ابو بکر کہہ دے ہونگے دل کر دے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کہ میں تقداراں دل کر دے سونیا ہر ویلے دل کر دے سونیا ہر ویلے تینوں کولے بیٹھا کہ میں تقداراں لوں لوں بن جانے اکھیاں میریاں محتاج نہ میں ایک اکھداراں میرے پیغمبر بیدار ہوئے حضرت ابو بکر کہنے نے سونیا ڈانگ لگایا سپ نے میرے پیغمبر نے لعاب نکالیا حضرت ابو بکر دی ایڑی تے لگایا اللہ نے شفا عطا کر دی تھی ادھر دشمن سر تے آ گئے حضرت ابو بکر کہنے نے گل مک گئی آخر تے پہنچ گئی میرے پیغمبر دے صحابی حضرت ابو بکر کہنے نے سونیا دشمن سر تے آ چکے نے اگر اپنے قدماں وچ ویکھ لین گے تے اسی نظر آ جاواں گے پکڑے جاواں گے میرے پیغمبر فرماتے ہیں ابو بکر لا تحزن ان اللہ معنا ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نال ہے میرے پیغمبر نے ان اللہ معانی نہیں کہا نبی پاک نے معنا کہا ہے ابو بکر ساڈا رب ساڈے نال ہے میرے پیغمبر دا تے خطر تے ابو بکر دا ساتھ غار دے اندر اللہ تعالی نو ایڈا چنگا لگیا اللہ نے آسمان تو قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے تن
فانصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا اللہ فرماتے ہیں جدوں میں تکبیر اونچی آواز سے ہاتھ بلند کر کے نعرہ لگائیں نعرہ تکبیر شان مصطفیٰ شان صدیق اکبر شان صدیق اکبر شان صدیق اکبر آج پنجاب کانفرنس سیرت امام الانبیاء جناب قاری احمد حسن ساجد صاحب اللہ اللہ میں قربان جاواں اللہ تعالیٰ فرماندے نے جدوں سونیا تسی اپنے نال دے ساتھی ابو بکر نو کہندے بیٹھو سونیا غم نہ کر ساڈا رب ساڈے نال اللہ اکبر اللہ تعالیٰ نے ایسیاں جوڑیاں نے مکے دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال مدینے دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال غار دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال مدار دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال برادر محترم للکار شگین کاری محمد اسماعیل عتیق صاحب دا حکم آئے حضرت ابو بکر میرے پیغمبر دے چہرے تے نظرہ جمع کر کے بیٹھے سن تے کہندے کی پیسن سرکار نو ویکھن دا رہندا شوق بتیرا اے اور جنہاں نو نبی پاک نو ویکھن دا شوق ہے رب محبت نال گج وج کے ہاتھ چوک کے کہہ دیو سبحان اللہ اور سرکار نو ویکھن دا رہندا شوق بتیرا اے آقا دی جدائی دا اکھیاں نو غنیرا اے سرکار نو ویکھن دا ایک باری جو مل جائے دیا خوشیاں دا بڑھ جائے اوے مکھ سونے دا انج دسدا مکھ آقا دا انج دسدا جیویں چڑھیا سویرا اے سرکار نو ویکھن دا اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ فرماتے نے دنیا تے جڑا اللہ تے دے رسول دی اطاعت کرے گا اللہ نبیاں دا ساتھ عطا کر دے گا صدیقاں دا ساتھ عطا کر دے گا شہداء دا ساتھ عطا کر دے گا میں گل مکدی مقامہ اے حدیث نہ بیان کرا تے میرا موضوع نہ مکمل ہے نبی پاک دے صحابی حضرت انس بیان کر دے نے ایک دیکھاتی نبی پاک دی خدمت اندر آیا آ کر کے کہندا سونیا قیامت کدوں آئے گی نبی پاک فرماندے نے کی تیاریاں کیتیاں نے قیامت دیاں کہندا سونیا محبوبا اور تے تیاریاں کوئی نہیں بس اللہ نال پیار کرنا تے اللہ دے رسول نال پیار کرنا میرے پیغمبر فرماندے نے پیارے آؤ جے اللہ تے دے رسول نال پیار کرنا پھر پیغام لے جا فانتا ما من احببتا سونیا دنیا تے جن نال پیار کرے گا جنت دے اندر او دے نال ہوئے گا پھر میں کہہ سکنا نا وا اج کسے نے پیار کیتا دربار نال اج کسے نے پیار کیتا مزار نال اج کسے نے پیار کیتا قبر دے نال اج کسے نے پیار کیتا شجر دے نال اج کسے نے پیار کیتا ٹالی تے بیری دے نال اگلے حدیث نے پیار کیتے تے کملی والے سرکار نال پیار کیتے مدینے والی سرکار نال پیار کیتا میرا پیار میری محبت گل مکدی مقامہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے
میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روزہ مدینے میں ہے۔ توجہ پوری تقریر دا جوڑ، پوری تقریر دا جناب نچوڑ۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روزہ مدینے میں ہے۔ میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں، میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے۔ میری الفت مدینے سے پھول کھلتے گئے، پاڑے پڑھ کے صلی اللہ، چوم کار کہہ رہی ہے یہ بات اس بات، ایسی خوشبو چمک پھولوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ میری الفتی ایک گئے جنت تیری، ایک گئے حجرہ تیرا، میرے مولا بتا میں جاؤں کہاں، اس حجرے میں رب نے جنت گئے بھیج دی، امی عائشہ کا حجرہ مدینے میں ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روزہ مدینے میں ہے۔ قال اللہ تعالی ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔